غیر سے کیا لینا؟ ہم تو صرف مصطفیٰ کو جانتے ہیں. سارے بولو ہم تو صرف بس مصطفیٰ کو جانتے ہیں. میں تو اسی لیے کہتا ہوتا ہوں نا، ہاں جتنا یہ اجتماع ہے یہ لکھ لیں، مصطفیٰ کی شریعت چلے، حضور دا قانون چلے، ہر گلی چ مصطفیٰ دا دین آ جائے، تے ہر کالج چ مصطفیٰ دا دین آ جائے، تے ہر بستی چ مصطفیٰ دا دین آ جائے. تے جدو دین آئے گا نا تے پھر عزت بحال ہوئے گی. آج پوری دنیا تے 58 اسلامی ملک نے. حضرات 58 اسلامی ملکوں کو چاہیے کہ جناب انڈیا کے نیتا اور مکھیہ منتری سنیے، وزیر اعلیٰ بہار، اس کو عالمی عدالت میں کھڑا کرنا چاہیے. میں پیغام دیتا ہوں، جس نے مسلم بیٹی ڈاکٹر کا نقاب اتارا، اگر یہ کام کسی مسلم نے کیا ہوتا، اقوام متحدہ بھی سامنے آ جانی سی، انسانی حقوق بھی سامنے آ جانے سی، امریکہ بھی سامنے آ جانا سی، ٹرمپ بھی سامنے آ جانا سی، برطانیہ بھی سامنے، روس بھی سامنے، چائنا بھی سامنے. حضرات یہ مسلم کی بیٹی ہے اس لیے خاموشی ہے، یہ فاطمہ کے ماننے والی اس لیے خاموشی ہے. یہ حکمران نہ بولے، یہ وزیر نہ بولے، مگر ہم بولیں گے. یہ جو بہار مکھیہ منتری، جی سنیے، بہار کا مکھیہ منتری، یہ پردھان منتری مودی کو ہم پیغام دیتے ہیں، اور انڈیا کے راشٹرپتی کو ہم پیغام دیتے ہیں، اور انہاں دی سماج نو اے پیغام دینے آ، انہاں دے لوگاں نو اے پیغام دینے آ. تی کافر دی ہوئے، تی مسلم دی ہوئے، تیاں سب دیاں سانجیاں ہوندیاں نے. انڈیا دے لوگاں نو، بھارت دے لوگاں نو اساں پیغام دینا ہے کہ جے اس تائیں لٹنیاں نے تے پھر کادا تاڑا ملک سیکولر. تسی آندے جے جناب بھارت چ سب نو آزادی ہے، ایک عورت دا نقاب برداشت نہیں، تے پھر کی آزادی رہ گئی اس ملک وچ؟ مسلم بیٹی دا نقاب کھینچیا گیا اور ڈاکٹر بیٹی نو بدنام تے بست کیتا گیا. ہم مطالبہ کرتے ہیں عالمی عدالت سے کہ جناب اس کو ادھر کٹہرے میں بلایا جائے. اور میں سعودی عرب کے حکمران کو اپیل کرتا ہوں، MBS محمد بن سلمان صاحب کو آپ ولی عہد ہیں. امت مسلمہ کا سب سے پیارا ملک سعودی عرب ہے، جہاں ہمارا کعبہ، جہاں ہمارا قبلہ، جہاں مدینے والا آرام فرما ہے. میں سعودی عرب سے مطالبہ کرتا ہوں پوری OIC کا اجلاس بلایا جائے اور ساری مسلم ریاستوں کا ایک ایجنڈا ہو کہ مودی سر عام معافی مانگے اور اس وزیر اعلیٰ کو کٹہرے میں کھڑا کرے، اور اس مکھیہ منتری نو دسیا جائے، اس نیتے نو دسیا جائے، ہاں اس MP نو دسیا جائے، اس وزیر اعلیٰ نو دسیا جائے کہ مسلم بیٹی دی عزت کتنی ہے. میں تمام ناجی دنیا میں لوگوں کا اپیل کرتا ہوں کہ بیٹی کی عزت کے لیے کھڑے ہو جاؤ. اگر پاکستان میں ملالہ یوسفزئی کی بات آئے تو تم اس کو نوبل انعام دیتے ہو کہ پاکستان کو بدنام کرو کہ یہاں بچیوں کی عزت نہیں. اب میں پوچھتا ہوں، اور دنیا کے امن کے ٹھیکیداروں، انسانیت کے ٹھیکیداروں، اب کہاں تمہاری غیرت سو گئی کہ ایک بیٹی کا سٹیج پہ نقاب چھینا گیا ہے، اس کا پردہ پامال کیا گیا؟ اب کہاں سوئی ہے؟ ہم چونیاں کی جامعہ مسجد میں یہ مطالبہ کرتے ہیں، بولو اس بیٹی کو انصاف ملنا چاہیے، اس بیٹی کو انصاف ملنا چاہیے. پردھان منتری مودی اپنے ملک دی عزت اگر برقرار رکھنی تے پھر انہوں قرار واقعہ سزاد ہے، کٹہرے چلے آوے او دے کول استعفیٰ لے آ جائے. اگر ساڑھے ملک چ کوئی انج کرے تے ہنوں ہیٹلی اتے آ جانی سی. ساڑھے اپنے ملک دے چمچے گیرانے آکھنا جی یہ کر داں گے، یہ کر داں گے، ہن بولدا ہی کوئی نہیں. پر جتے مصطفیٰ دی حکومت ہوئے نا اوتے کافر دی تھی دا بھی سر کجیا جاندا ہے اوتے. پر اس ملک دے وچ تے عالماں دیاں تھیاں دے سر دے دبٹے اترے تے عالماں دیاں تھیاں دے کمریاں دیاں تلاشیاں ہوئیاں. ہاں یہ بات تو قیامت کو پتہ لگے گا جب عالم اللہ کی عدالت میں کھڑا ہو کے کہے گا مولا اساں تے لوکاں دیاں تھیاں دے سر تے دبٹے دین واسطے تیرے کو تخت منگیا سی، اسی اپنیاں عزتاں گوا کے آئے بیٹھے. جتنے میرے چاند بیٹھے ہو، کسی کی بیٹی کی عزت جاتے خوش نہ ہوا کرو. تیرے گھر بھی ڈاکہ پڑ سکتا ہے، تیرے گھر بھی کوئی بدماش آ سکتا ہے، تیرے گھر بھی کوئی اس طرح کا کھلواڑ کر سکتا ہے. ہاں ڈرا کریں اللہ سے، مت کسی بھی انسان کی بےزتی پہ خوش ہوا کرو. ہاں دشمن مرے تے خوشی نہ کریے تے سجنا بھی ٹر جانا. دشمن بھی مرے تے خوشی نہ کرو.
یہ چونیاں میں میرا پیغام ہے۔ احتساب کن لوگوں کا ہوا؟ جن لوگوں نے بڑے عہدے پہ بیٹھ کے خود کہا کہ میں نے 1 مہینے کی تنہا ایڈوانس نہیں لینی۔ آج پاکستان میں کتنے مگرمچھ ہیں سرکاری خزانے جو قرضہ لے کے معاف کرا کے بیٹھے۔ رسول قد خلت من قبل الرسل افإن مات ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد۔ سب کہہ دیں صلی اللہ۔ جمعے والے دن جتنی کثرت نال تھوڑی جی آواز کم ہو جائے نا، کدھر ہے ساتھی؟ تھوڑی جی آواز کم ہو جائے۔ جمعے والے دن جتنی کثرت نہ درود پاک پڑھیا جائے نا، پہلے ساڑی ابتدا کیسی ہونی چاہیے جمعے دی کہ سارے گھر دی فیملی کٹھی بیٹھ کے تے جمعے تو پہلے گھر دے سین وچ سارے جی بیٹھ کے سورت کاف دی تلاوت کر۔ نبی کریم نے فرمایا جڑا سورت کاف پڑھدا ہے نا جمعے والے دن، اگلے جمعے تک اللہ وہ لئی نور پیدا فرما دینا، وہ لئی روشنی، وہ دی زندگی ترقی دے دروازے کھول دینا، آسانیاں پیدا کر دینا۔ مگر اسی قرآن تو نور حاصل نہیں کرتے، قرآن نو نور مانتے ضرور ہاں، قرآن نور ہے، نور ہدایت روشنی ہے، مگر آج کتنے مسلمان نے جڑے قرآن نو نور سمجھتے ہیں پر نور روشنی ہوندی ہے، وہ تو روشنی حاصل نہیں کرتے۔ دیا جلیا ہوئے تو وہ کول بہ کے بندہ آکھے بھی مینوں تے نظر نہیں آتا، انہاں نے گل دیوے دا قصور نہیں ہے، قصور تیرا ہے، دیوا تے سامنے جگن دیا ہے۔ تو میرے دوستو قرآن تے نور ہے، روشنی ہے، یہ کول بہ کے نہ سکھن والا امک ہے۔ دن ہوندیاں جو دیوا بالے تے امک اس نو کہیے، ہیں دن ہوندیاں جو دیوا بالے امک اس نو کہیے، تے قرآن ہوندیاں جڑا ہور کولوں پوچھے تے اس دا نام کی لئیے۔ قرآن دے ہوندیاں کسی اور نو پوچھئے تے پھر کی قرآن تے ایمان۔ سورت کاف پڑھیا کرو سارے، اور نبی پاک نے فرمایا جتنی کثرت نہ جمعے والے دن تسی میرے تے درود پڑھو گے، اللہ اتنی کثرت نہ تاڑتے رحمت دا نزول کرے گا۔ تو درود پاک ضرور پڑھا کرو۔ اپنی زندگی میں اگر نکھار چاہتے ہیں نا، مستجاب الدعوات، یعنی ہجے منہوں کڈو تے دعا پوری ہوئے، پھر درود پڑھیا کرو۔ اور درود پاک بعض بندے کہتے ہیں یہ پڑھو وہ پڑھو وہ پڑھو، یہ یوں حضرت صاحب نے بنایا ہے، یہ یوں حضرت صاحب نے لکھا ہے، یہ یوں حضرت صاحب نہیں۔ درود پاک جڑا مرضی عربی چ بنا لے، معنی مفہوم بھی بالکل وہ ٹھیک ہون، مگر میں کہنا وا اس درود دی شان نو نہیں پہنچ سکتا جڑا درود مصطفیٰ دے ہونٹاں چوں نکلیا ہے۔ دودھ خالص مجھ دے تھان چو لبے گا اور درود خالص محمد دی زبان چ لبے گا۔ بندہ جنہ مرضی عربی دان ہوئے وہ دا رابطہ فرش والے نالے، جنی مرضی عربی سکھ لے وہ دا استاد فرش تے، مگر جنہیں عربی چ درود سانو سکھایا ہے وہ دا استاد فرش تے نہیں، عرشی عظیم تے ہے۔ مصطفیٰ اللہ دی بیٹے یہ لائٹ نہیں جلانی موبائل کی، مصطفیٰ اللہ کی مرضی سے بولتے ہیں،
لہٰذا جدو درود پڑھو اللہم صلی علی محمد والا، جنہ مرضی کوئی زور لاوے جی آؤ پڑھ لو انہوں کہ گل سن، جے افضل ہوندا تے نماز چاہ جاندا، بس انہوں کہ بھائی مینوں تے اکو چیز دی گارنٹی، یا پھر او چھڈ تے نماز چے پڑھیا کر، درود ہی ہے نا، درود ہی ہے تے پڑھیا کرو، کی لوڑ ہے بھی اللہم صلی علی محمد وآل محمد، اے جی نہیں وہ نبی پاک نے پڑھیا ہے، اچھا جڑا نبی پاک نے نماز چ پڑھیا ہے عام جگہ تو نہیں پڑھ سکتا، پڑھیا تو حضور نے ہے نا، جڑا درود حضور دی زبان چوں نکلے او دین ہے، وہی درود ہے، درود پاک پڑھیا کرو، سارے پڑھو درود حضور تے، اللہ سائیں خود فرما دیتا، ممی پڑھا ملائک وے ہیں پڑھ دے، انہیں وچ قرآن فرما دیتا، انہوں پتہ سی کئیاں نہیں پڑھنا، تائیوں وچ نماز دے پا دیتا۔ اے شریف سلفی صاحب باور بھٹی صاحب اس مسجد کے نمازی جنازے میں بھی یہی پڑھتے ہیں، اور کئیاں مولویاں جنازے چ بھی درود فرق اللہ پاتا ہے۔ بھئی جنازہ ہوندہ ہے خالص بخشش واسطے، اور جدو درود پڑھی دا ہے خالص نیت ہوندی ہے کہ میری دعا رد نہ ہوئے۔ ہن سب تو ضروری چیز تے جنازہ ہے نا، جتھے میت اگے پئی ہے تے بندے نوں بخشوانا ہے، مولویاں اتھے بھی اپنے کولوں لفظ لا دیتے نے، حالانکہ درود وہی ہے جو مصطفیٰ دی زبان چوں نکلے ہے۔ تو لہٰذا جنہیں تسی دوست بیٹھے ہو نا، درود نو پکا اپنا وظیفہ بنا لو۔ میں زندگی پار درود پاک دا وظیفہ کیتا ہے، زندگی پار، اور اللہ دا فضل ہے، بڑے بڑے وڈیاں نہ ٹکر لینا ہے، پر درود مینوں بچا کے لے کے لنگ جاندہ ہے، بڑے بڑے دا سامنا کرنا ہے، پر درود پاک پڑھیا کرو، چہرہ چمکدا رہے گا، چہرے تے نور رہے گا، ہونٹاں تے نور رہے گا، پیشانی تے نور رہے گا، جتھے جاؤ گے اٹھ کے لوگ سلام کرنگے، جڑے افسر نو ویکھو گے چہرہ ویکھ کے تہاڈا کام کر دے گا۔ وہ دی وجہ چھوٹے جے افسر دی منی ہوئے نا، بندہ لکھوی صاحب نہیں رہندا ہوئے تے باور پٹی نو ویکھ کے کئی کام ایویں کر دیندے بھی یار وہ ایم این دے نال رہندا ہے، وہ جڑا ایویں ایم این دے نال رہے وہ دی بندے نہیں موڑ دے تے وہ دے فون تے گل کر دیندے بھی یہ فلانے دا بندہ ہے، تے جڑا اللہ دیاں مندا ہوئے درود تے اللہ دے کہن تے پڑھنے، تو اللہ اپنے بندے دی کسے جگہ تے کانڈ لگن دے گا؟ تو کتنے بندے آئے جمعے چ وعدہ کر دے ہاتھ کھڑے کر کے کہ اسی کم za کم روز 100 مرتبہ درود پاک پڑھا کریں، ہاتھ کھڑے کرو نا، ہاتھ مینوں ماشاءاللہ، میں ہاتھ کھڑے تاد کرائے نے جمعے چ کہ قیامت نو یہ مسجد گواہی دوے کہ اللہ انہاں تیرے حکم منن چ وعدہ کیتا سی تے زبان تے قیامت نو بند ہونی تے ہاتھ بول پین گیا۔ کئیاں بندے ہاتھ نہیں چکے، انہوں نے پتہ نہیں کوئی مسئلے دا پتہ ہونا کسے دا، مگر مینوں تے مسئلے دا پتہ ہے قیامت نو زبان بند ہونی ہے تے ہاتھ بولن گے۔ بیٹو صاحب اپنا مرکز چھڑ کے پہنچ گئے، جنہیں چند آئے جے نا حضور نال پیار ہے، جتے میں جمعہ شروع کیتا ہے، میں ابتدا چ دستا کہ درود پاک پڑھن دی اینی فضیلت ہے۔ ایک صحابی کالی کالی دعا پیا منگے تے جویں تسی مانگ دے چل بھائی، تے نبی پاک نے کی منگے؟ آپ فرماندے تیرا کام سی پہلے اللہ دی تسبیح بیان کردا، پھر اس تو بعد میرے تے درود پڑھدا، پھر تو اپنیاں حاجتاں پیش کردا تے پھر اللہ تیری دعا قبول کردا۔ دعا دا یہ طریقہ ہے، پہلے اللہ دی تعریف بیان کرنی۔ ہن اللہ دی تعریف تے لوکی کردے نہیں، بھائی اللہ دی تعریف ضروری ہے۔ میاں صاحب فرماندے نے اول حمد ثنا الہی، تے جو مالک ہر دا اس دا نام
इस्लाम पुकारन वाला ते किसे मैदान नहीं हारदा। उन्होंने पुकारन वाला किसे मैदान च हार सकदा, उन्होंने पुकारन वाला किसे मैदान च नहीं आ सकता। इस वास्ते जिन्ने बैठे जे हज़रत यूनुस अलैहिस्सलाम मच्छी दे पेट अंदर ने, अल्लाह कुरान च क्या लबिसा फी बतनिही इला यौम युबअसून, फरमाया अगर मेरा नबी मच्छी दे पेट च मैनू ना पुकारदा तो मैं क़यामत तक मच्छी दे पेट च ही रखना सी। अल्लाह नू पुकारन दी फजीलत अल्लाह मच्छी दे पेट चो कढ़ ले, ते अल्लाह दा हुक्म छड्ड के इंतज़ार नहीं किया ते दरिया च वड़ गए। अल्लाह ने मच्छी नू जेल बनाता, क्या मच्छिए मेरा नबी तेरी खुराक नहीं, मैं कैदी बना के तेरे पेट च दिता, जदों दिल करूँ कढ़ लवांगा। अल्लाह जदों चाहे जो कर सकता है। हाँ जी, साड़ियाँ जेलों के अखबार भी मिलता है, टीवी भी मिलता है। साड़ियाँ जेलों च कैदी नूं सहूलतां भी मिलदियां, रोटी भी मर्जी की मिलती, खाने भी मर्जी दे। वाह बई वाह, वाह पाकिस्तान। कैद आज़म तू जिंदा होवे मैं तेरे गल च हार पावां कि इंज दा पाकिस्तान बनाया सी कि जिथे जेलों च कैदियां नूं उन्हां दी मर्जी के मुताबिक खाना मिले ते शेड्यूल के मुताबिक सहूलतां मिलन, ते माड़े कैदी नूं होर होवे ते तगड़े नूं होर होवे। हैं जिदन मैं किते हुकूमत वालियां नाल सामो सामने बह गया ना, इक्को ही गल पुछनी है, जिहड़ा है ही कैदी है ऊंच नीच का फर्क की है, जुर्म छोटा होवे वड्डा होवे, जुर्म तो जुर्म ही हुंदा है। ते जेलों च भी कैटागरियाँ ए ते बी क्लास ते ए क्लास, ये पाकिस्तान है। हैं इस तरह कौमां तरक्की करदियां, कौमां तरक्की करदियां ने कि मुजरम जिहड़ा मुजरम है उन्होंने मुजरम की नज़र च ही देखा जाए, उन्हें जुर्म किया है। जेल च कोई भी हज करके नहीं जाता। जेड़े दीनदार हुंदे ने ना लोग, सुन लो बड़े वड्डे जुमले कहन लगा। हज़रत यूसुफ अलैहिस्सलाम बेगुनाह जेल कट्टी, पर उत्थे ही बहिंदे ही जिथे आम कैदी बहिंदे सन। जेल च जो बंदा जाता है ना, उत्थे ऊंच नीच खत्म हो जाती। मगर साडे मुल्क की जेल भी तो हाई फाई हुंदी है ना। हाँ जी, बल्कि जेल विच जो वड्डे बंदे जाते हैं ना, वो कैदी आंदे ने या अल्लाह 20 कुछ साले होर रवे इत्थे, ताकि ये जरिए सानू भी मौज लगी रहे। उहदे कोल माल बड़ा जाता है। और फिर पुलिस वाले भी दुआ करते हैं कोई तगड़ा कैदी आवे, बाहरों माल बहुता आएगा, साडा भी काम बनेगा। मैं डरदा डुरदा तो है कोई नहीं ना, गल तो सीधी करना है भाई। अपना एहतसाब करिए कि असी अपने आप नूं किवें अल्लाह दे हजूर पेश करना है। ऊंच नीच खत्म करिए। अल्लाह दा कुरान के कहंदा बड़े प्यार नाल खालके कायनात दा कुरान, या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाह हक्का तुक़ातिही वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। बेनियाज ने फरमाया, ऐ ईमान वालो मेरे तो डरो। मौला किवें डरिए? हालक ने फरमाया, या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा। फरमाया, ईमान वालिओ मेरे तो डरो, सच्चियां ते सीधियां गल्लां करो, झूठ नहीं बोलना, वल नहीं पाउना, फरेब नहीं खेडना, दगा नहीं करना, धोखा नहीं करना। मौला किन्ना ना रहिए। फरमाया, या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाह वकूनू माअस्सादिकीन। अल्लाह करीम ने फरमाया, ईमान वाले हो मेरे तो डरना है, सच्चियां दे नाल मिलना है। मौला किवें डरिए, किन्नी हद विच डरिए, किन्नी मिकदार च डरिए, किवें डरिए, कित्थे कित्थे डरिए। अल्लाह सोनिया किन्ने लेवल च डरिए। बेनियाज ने फरमाया, जिवें अपनियां ख्वाहिशां पूरियां करान च पूरे आखिरी हद तक जाना कि हुण स्वाद आया है, उतों तक मनना है। या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाह हक्का तुक़ातिही वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून।
اللہ آندا میرے تو انج ڈرنا جویں ڈرن دا حق اصل ہے وخافونی ان کنتم مؤمنین اللہ آندا میرے تو ڈرو اگر تسی مومن جے میرے تو ڈرو اگر تسی مومن جے آؤ میں تانوں دساں ویرا 194 ہجری امام بخاری پیدا ہے نبی پاک تو 184 سال بعد پیدا ہے صحیح بخاری لکھی 7297 کموں پیشاں حدیثاں لکھیاں صحیح بخاری 6 لاکھ حدیث رسول دا تھوڑی جی آواز اور کم کرو ذرا 6 لاکھ حدیث رسول دا حافظ امام ہے حضرت امام بیٹا یہ لائٹ نہیں کسی نے جلانی موبائل کی جمعہ پڑھیں آپ موبائلوں میں لگے ہوئے ہیں حضرت امام بخاری سنیے وقت کے بہت بڑے امام ہیں اللہ اکبر اللہ حضرت امام بخاری کیویں ڈردے سی سنیا جے تیان نل جنہاں نو جناب اعلیٰ 18 سال تاریخ کبیر لکھی 18 سال دی عمر چو کتاب لکھی کہ عالم استاد محدث وے دیکھ کے دنگ رہ گئے تے شگرد ایڈا قابل سے کہ استاداں دیاں غلطیاں کٹ دیندا ہوندا سی اتنا قابل شگرد کہ استاداں دیاں غلطیاں کر دیندا سی انج نہیں انجے بھئی اللہ جنوں دوے اللہ جنوں دے بڑے وڈے جملے نے سننے والا جملہ ہے اللہ اکبر حضرت امام بخاری مسجد نبی چ حدیث پڑھا رہے نے شگرد بھی نال بیٹھے نے اللہ دا دین دس دے پے نے ایک شگرد نے ویکھیا داڑھی تھوڑی جی آواز گونجے نا بس ایکو کم کر لیے انج کر کے داڑھی دے وچ تنکا پھسیا ہے ہن شگرداں نوں استاد نہ بڑا پیار ہے ایتھے ٹھیک ہے شگردان استاد نہ بڑا پیار ہے جڑے والے داڑھی دے وچوں تنکا کر لیا انج کر کے تنکا کڈیا ہے شگرد نے سڑ دیتا مسجد دی صف تے جناب جی قرآن آندا پیا ہے میرے تو ڈرنا جویں ڈرن دا حق اصل ہے سارے شگرد امام صاحب ویکھ رہے نے امام صاحب اس تنکے وال ویکھدے پے نے جدوں جناب کلاس فارغ ہو گئی پڑھے گئے بچے چھٹی جان لگے امام صاحب نے تنکا پڑھیا تے مسجد تو باہر جا کے سٹ آئے شگرداں کہہ جی ایک کم سانو بھی کہہ سکتے سی تسی اے تنکا پھڑ کے باہر سٹن آئے اسی دے تاڑی داڑھی وچوں کڈ کے زمین تے سٹ دیتا کہندے پترو مینوں ڈر لگن لا پیا جڑے تنکے نو تسی میری داڑھی دے قابل نہیں سمجھے کہ میرے بزرگاں دی داڑھی چ تنکا گندگی پھیلا رہا ہے اے تنکا چک کے تساں تھلے سٹتا ہے مینوں ڈر پہ گیا ہائے کتے اللہ قیامت نو کہنا دوے اپنی داڑھی چوں تنکا کڈا کے زمین تے سڑ دیتا تیرے شگرداں نے تیری داڑھی چ برداشت نہیں کیتا تو میرے گھر چ برداشت کر کے بیٹھا رہا کیا ایمان سی انہاں لوگاں کیا قبر پہ ایمان تھا کیا حشر پہ ایمان تھا کیا اللہ کی عدالت پہ ایمان تھا ابھی قیامت آئی نہیں ہے 1500 سال گزر گئے امام بخاری پہلے 1400 سال پہلے 1300 سال پہلے قیامت مان کے تنکا پکڑا اور باہر مسجد سے پھینک دیا ہائے ہائے دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں مگر طاقت پرواز رکھتی ہے خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ایسا منظر ہوئے گا مسجد نبی دا کنہ احترام ہے اللہ دی قسم جب مسجد نبوی کے مینار نظر آئے اللہ کی رحمت کے آثار نظر آئے کیا اللہ دا ڈر سی اج ساڈے گھراں دے اندر ساڈیاں مسجداں تے درساں چ کی اللہ دا ڈر ہے بندے سامنے ہون تے بندے مسجد دا ادب اور طرح کر دے نے او طالب علموں تسی بھی سنو نمازی مسجد چ ہون یا نہ ہون کدی جتی لے کے مسجد دے سین وچوں لنگ کے پوڑیاں نہیں چڑھنا کہ کیڑا کوئی ویکھدا پیا ہے کوئی دیکھے نہ دیکھے محمد دا رب تے ویکھدا پیا ہے
اپنے اندر للہیت پیدا کریے سانو بھی ظاہر باطن ایک ہو جائیے انج ایمان والے کیڑے ڈر دینے آ میں ملاقات کراواں حضرت نبی اللہ سنیے عمر بن عبدالعزیز میں کنا لوکاں دا ذکر کر رہے ہیں جنہ مرن تو پہلا اپنا احتساب کیتا ہے اللہ دی قسم امام بخاری بھی کہہ سکدے سی مینوں استثناء حاصل ہے میں مسجد دی صفائی نہیں کرانی ساڈے ملک چ ہر بندے نوں استثناء حاصل ہے جنہ وڈا ہوندا جائے گا اُنہ ہی وڈا بے ایمان ہوندا جائے گا جنہ وڈا ہوندا جائے گا انہوں مسجد چ بھی استثناء ملدا جائے گا انہوں کچہری چ بھی استثناء ملدا جائے گا انہوں عدالت چ بھی استثناء ملدا جائے گا انہوں دنیا دے لوگ بازاراں چ بھی استثناء ملدا جائے گا ہووے کوئی مولوی جدے تے 5-4 پرچے پولیس والے اپل تے انہوں باہر دے ملک جان نہیں دینا جے چلے جاوے واپس آوے انہاں ایئرپورٹ تو عزت نہ باہر نہیں آن دینا رجب بٹ گیا واپس آیا اگلے اپنا جی لینڈ کروزر چ بہا کے ہائی کورٹ دے ہاتھے چ عدالت دے بوئے تک لے گئے انہاں چمچیاں دا وس نہیں چلیا جج دے کٹہرے تک ہی انہوں لینڈ کروزر تے لے جاندے ہائے حشر کو ہوگا یہ معلوم جیتا کون اور ہارا کون علماء کرام اللہ دی قسم ایک جج دی توہین کرن ایک جج نو صرف یہ نہیں کہن کہ تو حضور دے نام جی اللہ ختم نبوت تے اگر فیصلہ غلط کیتا ہو تے اسی انج کر داں گے انہاں نو 10 سال سزا بھی دتی جاندی ہاتھ کڑیاں بھی لائیاں جاندیاں انہاں دیاں دھیاں پینا دیاں حصتاں نو پمال بھی کیتا جاندا تلاشیاں بھی لائیاں جاندیاں ہائے پابندیاں بھی لائیاں جاندیاں صرف گنور کیا ہے انہاں جی سنیے اور مجرم جرم کرے انہاں جی وجہ کیا ہے اس کو پروٹوکول ہے کیونکہ اس کو پروٹوکول دلانے والا بھی شرابی لینے والا بھی شرابی انہاں جی پروٹوکول دینے والا بھی بے ایمان لینے والا بھی بے ایمان مگر جدوں اللہ والے پھس دینے تے انہاں نوں ذلیل کیوں کیتا جاندا ہے کیونکہ جدوں دین تخت تے آنا ہے پھر شرابی نے شراب نہیں پینی کیونکہ دین والیاں شراب وکن نہیں دینی تکلیف پیڑا ہور تے پھکیاں ہور نے جی مولویاں تو سانو کوئی تکلیف نہیں بشرمو ساری تکلیف ہی تانو مولویاں تو ہے جے مولوی تحت تے آگے انہاں ساری شراب وکن دینی آ رولا ہے اے رولا ہے انہاں چور دے ہاتھ کٹ دینے تے چوراں نے مولویاں نو تحت تے کتھے آن دینا انہاں ٹھگاں نو اندر دے دینا ہے بے ایماناں نو اندر دے دینا ہے انہاں برادری ویکھ کے قد کاٹھ ویکھ کے عہدہ نہیں دینا انہاں تقوی طہارت ویکھ کے کرسی تے بونا ہے انہاں نیک ویکھ کے کرسی تے بونا ہے ایتھے جڈا پرلے درجے دا بے ایمان ہوندا ہے وہ وڈیاں بندیاں دا سیکٹری بن جاندا وہ تھلیوں مال ہونجا لیا کے لیاؤ ساریاں بھر کے تو بے فکر ہو جو کام ہو جائے گا اور بھائی اے پیڑا نے جدو دین تحت تے آنا ہے نہ ادھروں جے پریچنی نہ ادھروں پریچنی اگلیاں ڈیوٹی بھی پوری لینی ہے تے گھر بہ کے تنخواہ بھی نہیں لین دینی بولو ڈیوٹی بھی تے گھر بہ کے تنخواہ بھی نہیں لین دینی تے اتنے میں تانوں کنے رانیاں دے بندے وہا سکتا جڑے گھر بہ کے تنخواہ لے رہے ہیں ملکاں دے وہا سکتا ہے میں صحیح گل کرنا اوے بھائی جڈا وڈا عہدہ ہوئے گا نا اونے وڈے کپڑے ہون گے تے احتساب صرف ماڑیاں دا قانون صرف ماڑیاں دا ایتھے ہیلمٹ نہ پا کے جاؤ 2500 دا چلان ہے تے ایتھے ایم پی اے دی خالی پلیٹ لا کے لنگ جاؤ سلوٹ وجن گے بھی عقل دیو انیو پرائیویٹ گڈی نو ایم پی اے دی پلیٹ لگی ہے حکومتی گڈی نہیں جہاں تے انہوں کہو بھی یہ ثابت کر دے حکومتی گڈی ہے لنگ جا نہیں تے گڈی بھی ضبط کر لو اینو بھی ضبط کرو کہ کروڑ دی گڈی چ بیٹھا 30 روپیے تیرے کو پرچی نہیں دتی جا رہی میرا اج دا جمعہ تسی ہضم کر جے آجے میں مرمت بڑی کرنی ہے
اللہ عمر چ برکت فرمائے شریف صاحب اور میرے بھائی بابر جنہیں میرے چان آئے جے جناب جی چونیاں دی جامعہ مسجد ہے بازار والی مسجد ہے لفظ سننے والا ہے میں جنہیں بیٹھے جے لفظ سمجھانا ہے اللہ دی قسمیں اپنا احتساب کر لئیے کسے قبر چ نہیں آنا کسے ویرا تیرے مگر نہیں آنا قبر تے بھی کسے نہیں جانا ہجے تیری میت قبروں کروں کرنی ہے اگلیاں دیگاں دے ٹکن چک دینے نے تیرے دکھ وچ کسے ایک ٹائم دا کھانا بھی نہیں چھڑنا جنی مرضی ٹھگی مار لا نہ مرضی مال جمع کر لا میرے ویرا گل بڑے وڈے سنان والے جملے بڑے ایمان والے عمر بن عبدالعزیز سنیے کون ہے اللہ اکبر اللہ اے جناب ترکی استنبول چونیاں تک دی حکومت ہے کتے ترکی تے کتے چونیاں لاہور اتھوں تک جناب عمر بن عبدالعزیز دی حکومت 99 ہجری چے حکمران بنیا 101 ہجری چے دنیا تو چلے گیا 2.5 سال دی حکومت 30 مہینے بندے نے اللہ اکبر اللہ اے دے 4 سال بادشاہ نے اے دی جناب اللہ سنیے ایک سورا بادشاہ ہے ایک دادا سورا بادشاہ ہے تے 7واں آپ بادشاہ وے ویرا سنیے تیان اللہ دی قسمیں سن لو فاطمہ بنت عبد الملک اے دی بیوی ہے مسلمہ بن عبد الملک دا سالہ 4 سال 5واں دادا سورا بادشاہ 6واں سورا بادشاہ ہے تے 7واں آپ بادشاہ تے بادشاہ کڈا وڈا ہے 3 بر اعظم تے حکومت ہے کنے بر اعظم ادھی دنیا تے حکومت اللہ 3 بر اعظم دا جی بادشاہ ہے بیوی کہندی کرماں والے آؤ سویرے عید ہے 10-15 دناں نوں عید ہے آپاں بچیاں دے کپڑے بنانے نے تے اے بادشاہ پتہ کی کہہ رہا ہے کرماں والیے بول کہندی اے تنہا لے آؤ کہندے تنہا تے کھادی گئی ہے کہندی 1 مہینے دی ایڈوانس لے آؤ کہندی میرے کول پیسے کوئی نہیں 1 مہینے دی تنہا ایڈوانس لے آؤ ایتھے بادشاہاں دے سیکٹری مان نہیں چوڑے مان نہیں سپاہی والے مان نہیں کاریگر مان نہیں نبی دنیا چ خان سامے مان نہیں بادشاہاں دے تھلے چمچے اینا مال بنا جاندے نے اللہ اکبر اے 3 بر اعظم دا حکمران ہے تے بیوی کہندی اے گھر چ کپڑے بناون لئی پیسے موجود نہیں گے اللہ اکبر اللہ ایتھے کام کراون دے بہانے چ لوکی سوٹ بھی فری دے جاندے نے گڈیاں بھی فری دے جاندے نے پیسے بھی فری دے جاندے نے گھڑیاں بھی فری دے جاندے نے آ جاؤ کسے سیاست دان دا کار پھول لو کتوں کٹیاں وچیاں چڑھاوا چڑھے آئے کتوں گڈیاں چڑھاوا چڑھے آئے ایک کادے چ کڑیاں کیڑا ماں دا سوتر ویچ کے کوئی کسے تے سان کیتا ہے صرف سرکاری نمبر تے ایک فون کیتا ہے حق والے دا حق کھو کے اس ظالم نو دوایا وے ایسے ووچ وچھی پہنچ گئی ایسے وو وچ گاں پہنچ گئی ایسے وو وچ مجھ پہنچ گئی ایسے وو وچ گڈی پہنچ گئی ایسے وو وچ کپڑے پہنچ گئے ایدے وو وچ برینڈ دیاں کھڑیاں پہنچ گئیاں اللہ اکبر اللہ میرا عمر بن عبدالعزیز 3 بر اعظم دا حکمران تے گھر چ نویں کپڑے لیاون لئی پیسے نہیں 4 سال بادشاہ 5واں سورا بادشاہ 6واں دادا سورا بادشاہ 7واں آپ بادشاہ پر ڈردا کدے تو ہے حقا تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون بیوی کہندی اللہ والے آؤ اے میں تے گل کہنی ہے کہ تسی 1 مہینے دی تنہا ایڈوانس لے آؤ او دے کول چلے گیا اوے میرے بچے ماپے تے اپنیاں اولاداں لئی بادشاہ کے بھی ادھار لین تر پیندے نے تو اج ماپیاں نو آنا میں بچے پالاں کے تانوں پالاں میں ماپیاں نو پالاں کے اولاد نو پالاں ماپے بادشاہ کے اولاد واسطے تر پیندے نے ہائے ہائے میں جملہ کواں بڑا درد والا ہے دنیا دے تے لوکو بڑے وڈے جملے نے کنے ڈالر کما ہے گل یار پوچھ دے روٹی کھادیے کہ نہیں گل ماں پوچھ دی راتی ستا ہے کہ نہیں گل ماں پوچھ دی
ਕਿਹੜੇ ਵਕਤ ਤੇ ਮਾਪੇ ਯਾਦ ਆ ਗਏ। ਰਾਤੀ ਸੁੱਤਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਗੱਲ ਮਾਂ ਪੁੱਛਦੀ, ਰਾਡੋ ਲਿਆਇਆ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਗੱਲ ਯਾਰ ਪੁੱਛਦੇ, ਆਈ ਫੋਨ ਲਿਆਇਆ ਗੱਲ ਪੁੱਤ ਪੁੱਛਦੇ, ਮੇਰਾ ਜ਼ੇਵਰ ਲਿਆਇਆ ਗੱਲ ਬੀਵੀ ਪੁੱਛਦੀ, ਕਿੰਨੇ ਪੈਸੇ ਤੂੰ ਲਿਆਇਆ ਗੱਲ ਸਹੁਰੇ ਪੁੱਛਦੇ, ਕਿੰਨੀ ਛੁੱਟੀ ਲਿਆਇਆ ਗੱਲ ਮਾਂ ਪੁੱਛਦੀ। ਜਿਹੜੀ ਤੇਰੀ ਛੁੱਟੀ ਦਾ ਪੁੱਛਦੀ ਉਹਦੇ ਕੋਲ ਬਹਿੰਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਕੋਲ 10 ਮਿੰਟ ਵੀ ਨਹੀਂ ਬਹਿੰਦਾ। ਇੱਕ ਸਾਲ ਹੋਰ ਲਾ ਲਾ ਕੱਲ ਔਲਾਦ ਕਰਦੀ ਵੀਜ਼ਾ ਹੋਰ ਲਵਾ ਲਾ ਗੱਲ ਬੀਵੀ ਕਰਦੀ ਸਾਡਾ ਫਿਊਚਰ ਬਣਾ ਲਾ ਗੱਲ ਔਲਾਦ ਕਰਦੀ ਲਾਹੌਰ ਮਕਾਨ ਬਣਾ ਲਾ ਗੱਲ ਔਲਾਦ ਕਰਦੀ ਵੀਜ਼ਾ ਹੋਰ ਲਵਾ ਲਾ ਗੱਲ ਔਲਾਦ ਕਰਦੀ ਵੀਜ਼ਾ ਹੋਰ ਲਵਾ ਲਾ ਗੱਲ ਔਲਾਦ ਕਰਦੀ ਵੀਜ਼ਾ ਹੋਰ ਲਵਾ ਲਾ ਗੱਲ ਔਲਾਦ ਕਰਦੀ 2 ਸਾਲ ਹੋਰ ਲਾ ਲਾ ਗੱਲ ਔਲਾਦ ਕਰਦੀ ਛੁੱਟੀ ਲੈ ਕੇ ਤੂੰ ਆ ਜਾ ਗੱਲ ਮਾਂ ਕਰਦੀ। ਸਾਰਾ ਜੱਗ ਤੇਰੀਆਂ ਦੌਲਤਾਂ ਨੂੰ ਮਿਲਦਾ ਹੈ, ਮਾਪੇ ਸਿਰਫ ਤੈਨੂੰ ਮਿਲਦੇ, ਲਾਲਚੀ ਕੁਝ ਨਹੀਂ, ਕੋਈ ਲਾਲਚੀ ਨਹੀਂ। ਹਾਏ ਬੜਾ ਵੱਡਾ ਜੁਮਲਾ ਹੈ, ਸੁਣਨ ਵਾਲਾ ਹੈ। ਮਾਪੇ ਤੇ ਵੀਰਾ ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਖੁਸ਼ਬੂਆਂ ਭਾਂਪ ਜਾਂਦੇ ਨੇ। ਬੜੇ ਵੱਡੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੀ ਉਹ ਬਹੂਓ ਜੇ ਕਦੀ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਪਾਗਲ ਨਾ ਕਹੋ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਕਹਾਂ ਤੇ 40 ਵਰੇ ਗੁਜ਼ਰੇ ਤੇ ਨੌਵਾਂ ਕੋਲ ਬੈਠੀਆਂ ਯਕੂਬ ਨਬੀ ਦੇ ਤੇ ਪੋਤਰੇ ਦੋਤਰੇ ਕੋਲ ਤੇ ਆਂਦੀ ਅੱਬਾ ਜੀ ਅੱਜ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮੁਸਕਰਾਹਟ ਆਈ, ਜਮ ਜਮ ਕਹੋ ਕੀ ਕਹਿਣਾ ਹੈ। ਆਂਦੇ ਨੇ ਇਹ ਤੇ ਖੁਸ਼ਬੂ ਮੇਰੇ ਯੂਸਫ ਦੀ ਜਾਪਦੀ, ਹਜ਼ਰਤ ਨੂੰ ਤਾਂ ਗੈਸੀ ਮਿਲਣੇ ਨੂੰ ਲਾਲ ਦੀ। ਓਏ ਪੁੱਤਰੋ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਤੇ ਖੁਸ਼ਬੂਆਂ ਆ ਜਾਂਦੀਆਂ, ਅੱਜ ਮੇਰੇ ਯੂਸਫ ਦੀਆਂ ਖੁਸ਼ਬੂਆਂ ਪਈਆਂ ਦੀਆਂ ਨੇ। ਤੂੰ ਨਾਲ ਦੇ ਕਮਰੇ 'ਚ ਸੁੱਤਾ ਹੋਵੇ ਮਾਂ ਬਾਪ ਤੂੰ ਲਾਗੋਂ ਲੰਘ ਜਾਣਾ, ਨਾ ਆਉਂਦਿਆਂ ਮਿਲਣਾ ਨਾ ਜਾਂਦਿਆਂ ਮਿਲਣਾ ਹੈ। ਇਹਨਾਂ ਤੇਰਾ ਵੀਰਾ ਇੱਕ ਫੋਨ ਹੀ ਕੀਤਾ ਹੈ, ਤੂੰ ਫੋਨ ਨਹੀਂ ਸੁਣਿਆ, ਇਹਨੂੰ ਹੱਥੜੇ ਪੈ ਗਏ, ਚੂੜੀਆਂ 'ਚੋਂ ਦੁਕਾਨ ਬੰਦ ਕੀਤੀ ਤੁਰ ਪਿਆ। ਯਾਰ ਖੈਰ ਛੇਤੀ ਦੁਕਾਨ ਬੰਦ ਕਰਤੀ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਫੋਨ ਨਹੀਂ ਸੁਣਦਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਖੈਰ 6 ਘੰਟੇ ਹੋ ਗਏ ਨੇ ਫੋਨ ਸੁਣਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਏ ਵੇ ਫਲਾਣਿਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਵੇਖਿਆ, ਮੇਰਾ ਮੁੰਡਾ ਨਹੀਂ ਲੱਭਦਾ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਲੱਭਦਾ, ਮੇਰਾ ਲਾਲ ਨਹੀਂ ਲੱਭਦਾ। ਥਾਣੇ ਚਲੀ ਜਾਂਦੀ 6 ਘੰਟੇ ਹੋ ਗਏ ਮੇਰੇ ਲਾਲ ਦਾ ਫੋਨ ਨਹੀਂ ਸੁਣਦਾ। ਥਾਣੇਦਾਰਾ ਕੁਝ ਕਰ ਰਿਪੋਰਟ ਲਿਖ, ਬੰਦੇ ਚਾੜ ਮਗਰ ਪੁਲਿਸ ਨੂੰ ਗੱਡੀਆਂ ਦੇ ਤੇ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਲੱਭੇ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾਣਾ ਮਾਪੇ ਮਰ ਜਾਂਦੇ ਜਦੋਂ ਔਲਾਦ ਫੋਨ ਨਹੀਂ ਸੁਣਦੇ, ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਤੁਰ ਪੈਂਦੇ ਨੇ। ਓਏ ਮੇਰੇ ਆ ਸੋਹਣਿਆ ਚੰਨਾ ਕਦੀ ਦੁਨੀਆ 'ਚ ਕਿਸੇ ਦਾ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਫੋਨ ਨਾ ਕੱਟੀ, ਭਰਾ ਦਾ ਫੋਨ ਕੱਟ ਲੈ ਦੁਬਾਰਾ ਆਖੇਗਾ ਕਰ ਲਵੇਗਾ, ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਫੋਨ ਨਾ ਕੱਟੀ। ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਵੀਰਾ ਤੈਨੂੰ ਸਾਰੇ ਫੋਨ ਕੱਟ ਦੇਣ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਮਾਪੇ ਫੌਰਨ ਟੈਨਸ਼ਨ ਲੈ ਜਾਂਦੇ। ਮੈਂ ਜੁਮਲਾ ਕਵਾਂਗਾ ਮਰਿਆ ਗੱਡੀਆਂ ਡਮੀਰਾ ਕੋਣਾ ਵੀ ਮੰਜੀਆਂ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਰੋਣਾ, ਅੱਬੂ ਇੱਕ ਵਾਰ ਬੋਲ, ਅੰਮੀ ਇੱਕ ਵਾਰਾਂ ਬੋਲ, ਸਟੇਟਸ ਲਾਉਣਾ ਵੇ ਕਬਰਾਂ ਤੇ ਜਾ ਕੇ ਫੁੱਲਾਂ ਦੀ ਚਾਦਰ ਪਾ ਕੇ ਵੀਡੀਓ ਬਣਾ ਕੇ ਪੂਰੇ ਚੂੜੀਆਂ ਨੂੰ ਵਿਖਾਉਣਾ ਹੈ। ਮੈਨੂੰ ਮਾਂ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ, ਮੈਨੂੰ ਬਾਪ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਹੈ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਸਮਝਾਵਾਂਗਾ ਬੜੇ ਵੱਡੇ ਜੁਮਲੇ। ਤੂੰ ਜਿਉਂਦਿਆਂ ਦੇ ਫੋਨ ਸੁਣਿਆ ਕਰ, ਪਿੱਛੋਂ ਨਹੀਂ ਮੰਨਣਾ ਤਸਵੀਰਾਂ ਨੇ। ਤੂੰ ਜਿਉਂਦਿਆਂ ਦੇ ਦਿਲ ਰੱਖਿਆ ਕਰ, ਪਿੱਛੋਂ ਨਹੀਂ ਤੱਕਣਾ ਤਸਵੀਰਾਂ ਨੇ।
तू जिउंदियां दे अगे रखिया कर, पिछों नहीं रचना तस्वीरां ने। तू जिउंदियां दे दुख वंडिया कर, पिछों नहीं मनना तस्वीरां ने। तू जिउंदियां नूं हस्पताल खड़िया कर, तू मरम पट्टी करया कर। तू जिउंदियां दे भरम रखिया कर, पिछों नहीं वसना तस्वीरां ने। तस्वीरां कमरियां च वसदियां ने, तस्वीरां कड्डां ते सौंदियां ने, तस्वीरां फ्रिजां नहीं खोलदियां, तस्वीरां तेरियां जेबां नहीं पोलदियां। माँ बाप जिउंदा ते कमरे च बहन नहीं देंदा, बाप मर जे कमरे च वड्डी तस्वीर लाना है। तू जिउंदियां नूं गल मिलिया कर, पिछों नहीं मिलना तस्वीरां ने। जिउंदियां नूं गले मिलिया कर, जिउंदियां नूं गल लाया कर, जिउंदियां दे हाल पुछया कर, जिउंदियां दे इलाज कराया कर। इन्नमा अश्कु बसी व हुज़्नी इलल्लाह, अल्लाह दे अगे फरियादा रखया कर, बंदे अगे ना रोया कर। ये जितनी आंखों में आंसू हैं, अल्लाह की कसम है, कोई किसे दा सताया है, कोई किसे दा सताया है। ओए पुत्रो मरिया तस्वीरां लाउण दे की फायदे, मोए गल्लां नहीं करदे, मोए वेखण नहीं आउंदे, मोर तस्वीरां गल्लां नहीं करदियां। ओए मोयां नूं खुआना है, मोए ते खांदे नहीं। ओए यारां बेलियां नूं रजाउना है, यार अज मैं अपनी मां वास्ते रोटी पकाई है, आओ खा लो। हाँ जिन्ना यारां अगे रखदा है, मौलवियां अगे रखदा है, कदी जिंदा मापियां दे अगे रखिया हुंदा। अज तैनूं तस्वीरां वेख के रोना ना पैंदा, तेरा दिल भी मुतमिन, तेरा ज़मीर भी मुतमिन, तेरी शख्सियत भी मुतमिन। मैं जुमला कहांगा, तू जिउंदियां दे दिल रखिया कर, पिछों नहीं रजना तस्वीरां ने। हज़रात तस्वीरां गल्लां नहीं करदियां, तस्वीरां नहीं जे गल्लां करदियां, तस्वीरां नहीं बोलदियां। जिउंदियां दे अगे दुध रखिया कर, जिंदा मां दी फ्रिज विच फ्रूट रखिया कर, जिंदा मापियां दे कपड़े सोने रखिया कर, जिंदा मापियां दे कंबल सोने रखिया कर, जिंदा मापियां दे बिस्तरे सोने रखिया कर, जिंदा मापियां दे जुत्ते सोने रखिया कर, जिंदा मापियां दियां कोटियां ते चादरां सोनियां रखिया कर। ओए मेरे पौने पुत्रो, मेरे चन्न मक्खन मेरी मलाई, जिन्हें मेरे चन्न आए सारिया चन्ना नूं कवांगा तुसीं मेरे मगर जुमा पढ़ना है। मैं अपील करांगा, ओए मेरे ओ सोहणियो चन्नो, जन्नत दे सरदार मौला हसन हुसैन पाक अलैहिस्सलाम ने पर कदी बाप अगे अख नहीं चुके, उम्मत नूं दस दिता है। बाप कह रहा बेटा मेरे कातल नूं पानी पिला दो, मौला हसनैन ने मौला अली दे कातल नूं पानी पिलाया है। क्या बाबा अपने बाप दे कातल नूं पानी ते नहीं पिया सकदे, पर तुहाडा हुक्म ही नहीं ना टाल सकदे। कहंदे ने बेटा उन्हें अपना ज़रब पेश किया है, तुसीं अपने नाना रसूल दा ज़रब पेश कर देवो। अल्लाह दी कसमें सवाद ते तादे। एक मौलवी साहब ने सिर्फ जज साहब नूं धमकी लाई ते 10 साल सज़ा हो गई शाह जी नूं। और मैं ते जुमला कहांगा स्वाद ते तादे कोई होर भी किसी नूं धमकी लावे 10 साल उन्होंने भी सज़ा होवे। इस मुल्क के 2 कानून ने, इस मुल्क के 2 कानून ने, इस माया के 3 नाम, इस ओहदे के 3 नाम, परसों परसा परसराम। जिमें जिमें ओहदे बदन उवें उवें जनाब आला मैं वेख्या सज़ावां वादियां ने। चलिया मुहम्मद मुस्तफा दा कानून पढ़, मेरे नबी ने कोई ऐसा कानून नहीं बनाया कि ओहदेदार वास्ते होर शेके ते आम वास्ते होर शेके। अल्लाह की कसम है एक ही सब में खड़े हो गए महमूद हयाज, ना कोई बंदा रहा ना कोई बंदा नवाज। मुहम्मद अरबी का कानून आया
ہے یہ حشر کو ہوگا یہ معلوم، جیتا کون اور ہارا کون۔ ہاں تکلیفاں تانوں ہور نے کہ جناب مولوی آندے نے ریاست محمد مصطفیٰ دیے، ایندے تو بھی بڑی پیڑے نہ بے ایماناں نوں جی اے کو کہندے جے کلمے دے نام تے پاکستان بنیا ہے، پاکستان چ ایک وزیر بکواس کر رہا سی، اے کدوں نعرہ ماریا سی قائد اعظم نے، تے قائد اعظم تے ہر پنڈ وچ گیا ہی نہیں، اے نعرہ تے مولویاں نے پوری پنڈ پنڈ مروایا کہ جڑا قائد اعظم ملک بنانا چاہتا ہے وہ ہندوؤں دا ملک نہیں ہوئے گا، وہ بتاں دا ملک نہیں ہوئے گا، وہ مورتیاں دا ملک نہیں ہوئے گا، وہ محمد مصطفیٰ احمد مجتبیٰ محمد عربی دے دین دا ملک ہوئے گا، وہ تے قانون چلے گا، رب دے قرآن دا چلے گا، محمد دے فرمان دا چلے گا۔ نعرہ تے ہے وجہ سے اینا شتانہ دا تے نعرہ نہیں وجہ کہ تھانے وچ رانیاں نو سلام کرنا تے ملکاں نو سلام کرنا ہے تے نکیاں نو سلام کرنا ہے تے انہاں نو کرنا ہے تے انہاں نو کرنا ہے۔ ایک قائد اعظم نے نعرہ ماریا ہوندا تے لوگاں ایک بھی ووٹ نہیں پاؤنا کہ پھر انگریز سامراج دی غلامی چنگی ہے انہاں دی غلامی کرن نالوں۔ اے تے نعرہ ہی نہیں وجہ، نعرہ تے وجہ سی کہ ایتھے اسی مورتیاں نو پوج دے آؤ، اوتے محمد دے رب نو پوجاں گے، کوئی ڈکن والا نہیں ہو۔ آج 26 محکمے ڈک دینے مسجد بناؤن تو پہلوں سین کراؤ، پھر تے 26 محکمیاں نو خدا یاد نہیں، ایک را سین کراؤن جاؤ 6 مہینے چکر مرواؤں دے نے۔ دنیا دے خنزیرو قیامت نو کی جواب دو گے کہ جناب چور چکا چودھری گنڈی رن پردان رسا گیر دے کہنتے ایک منٹ چے فون تے کم کر دے سو تے مسجد دا سین کراؤن جان لیے تے 6 مہینے مولوی نو پھیرے مروان دے سو تے کلمے دے نام تے ملک بنیا سی تے 6 مہینے ایک پھیل تے سین تے 26 محکمہ کو سین کراؤ، پھر مسجد دا NOC ملدا ہے تے ایک دن عدالت تے محمد دے رب دی بھی لگنی ہے۔ ہاتھ کھڑے کر کے بولو لگنی ہے کہ نہیں؟ تے اس عدالت چکڑی بوتھی لے کے جاؤ گے؟ اللہ نے کہنا میں بھی ملکاں دے فون تے رانیاں دے فون تے اسے ویلے بیس جانا ہاں تے میرے گھر دا بندہ کام کراؤنا تے انہوں دا ہی پرسوں آئی اور سورہ تو مینوں اس قابل بھی نہیں سمجھیا۔ اور دسو اینے مسلمان بیٹھے لے اے گل کہنا ملک نہ غداری ہے، اے گل کہنا ملک نہ غداری ہے۔ وڈے تسی ملک دے ٹھیکیدار اور تسی کدے محب جے، محب تے اسی ہیں جنہاں امرتسر چھڈ کے تے پاکستان آ گئے اجڑ پجڑ کے تے 2 نسلاں ساڈیاں مکان بناؤندیاں ہی مر گئیاں، 2 نسلاں ساڈیاں مکان بناؤندیاں ہی مر گئیاں۔ انہاں بزرگاں نوں پوچھو ہاں جنہاں نے مکان بنایا ایڈے سونے گھر چھڈ کے امرتسروں تے آڑتاں چھڈ کے اسی ایتھے آ گئے تے ایتھے آ کے بھی 26 محکمیاں کو سین کراؤ جی مسجد بناونی۔ ہائے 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 دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگی کر کے چراغ سے، جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے، زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں ہے۔ کیا مسلمان رہ گیا؟ عمر بن عبدالعزیز کہنے نے خزانچی صاحب وزیر خزانہ میرے بچیاں نوں کپڑیاں دی لوڑ ہے، 1 مہینے دی تنہا ایڈوانس دے دے۔ تے وزیر خزانہ کون سی؟ پھڑی دا مال نہیں سی، وڈی دا مال لے آن والا نہیں سی، پالشی نہیں سی، پالشی سمجھ دے؟ پالشی نہیں سی، توجہ میرے وال، پالشی نہیں سی، چمچا نہیں سی، جدے تو عمر بن عبدالعزیز ڈردا سی او دے تو یوں ڈردا سی۔ 3 بر اعظم دا حکمران کہندا جناب 1 مہینے دی تنہا ایڈوانس دے دو، میں اپنے بچیاں دے کپڑے لے آنے۔ انہاں کہا جناب میری کی مجال ہے میں تانوں نہ کردا، تسی وزیر اعظم، تسی صدر، تسی جناب ملک دے سربراہ بادشاہ، میں وزیر خزانہ ہیں، تسی ورتاؤن والے میں صرف سامن والا ہیں، تسی حکم دین والے میں صرف گلا جاری کرنے والا ہے، میری کی ضرورت ہے تانوں ڈکاں، پر سین کر دو روچ نام چیتے اور روکڑ تے سین کر دو اور لکھ دو 1 مہینہ تسی زندہ رہو گے، تنہا دی نوکری کر کے مرو گے، 1 مہینہ زندہ رہو گے
تے جاں پھر جنے دن نہ کیتی تاڑا وارث کوئی لکھ کے دوے کہ میں خزانے چ پیسے واپس جمع کراواں گا۔ عمر بن عبدالعزیز روندے واپس آ گئے، کہتے میں لکھ کے نہیں دے سکدا، چھڈ پنجرے اڈ شہباز گئے، کار عرشاں وال پرواز گئے، فلما قدینا علیہ الموت، جدو موت دے فیصلے آ جن، اللہ مہلت نہیں دیندا، اللہ مہلت نہیں دیندا، جدو موت دے فیصلے آ جن اللہ مہلت نہیں دیندا۔ لوگو زندگی دا پتہ نہیں، مت سمجھے ابھی میں نے مرنا نہیں۔ تمہارے جیسے کتنے چونیاں کے قبرستان میں پڑے ہیں جو کہتے تھے ابھی ہم نے مرنا نہیں، آج قبروں میں پڑے۔ آخرت کی فکر کرو، حفروا الی اللہ، اللہ کی طرف دوڑ لگاؤ، آخرت کی طرف دوڑ لگاؤ، نماز کی طرف دوڑو، مسجد کی طرف دوڑو، صلاۃ کی طرف دوڑو، فلاح کی طرف دوڑو۔ ماں سمجھو ہم نے مرنا نہیں ہے، ماں تندرست ماں سمجھیں کہ بیمار مرتے ہیں، موت تو تندرست کو بھی آ رہی ہے۔ تندرست کہتے ہیں ہم نے مرنا نہیں ہے، ہاں ہاں کتنے دیر نہیں مرنا، ابھی میں نے 100 سال نہیں مرنا، موت تو 80 سال والوں کو بھی آ رہی ہے۔ 80 سال والا کہتا ابھی میں مرنا نہیں، موت تو 60 سال والوں کو بھی آ رہی۔ 60 سال والا کہتا ابھی میں نے مرنا نہیں، موت تو 40 سال والوں کو بھی آ رہی۔ 40 سال والا کہتا ابھی میں نے مرنا نہیں، موت تو 20 سال والوں کو بھی آ رہی۔ 20 سال والا کہتا ابھی میں نے مرنا نہیں، موت تو 10 سال والوں کو بھی آ رہی۔ 10 سال والا کہتا ابھی میں نے مرنا نہیں، موت تو 1 سال والوں کو بھی آ رہی ہے۔ 1 سال والا کہتا ابھی میں نے مرنا نہیں، موت تو ماں کے پیٹ والوں کو بھی آ رہی ہے۔ ہاں ہاں اے دنیا کے انسانوں، 9 ماہ ماں نے پیٹ میں رکھا، اے اللہ اس بچے کی جھلک دیکھ لو۔ فلما قضینا علیہ الموت، اللہ کہتا نہیں دیکھ سکتی، ماں فوت ہو گئے، بچہ اب دنیا میں آ چکا ہے، پالے گا کوئی، جوان کوئی کرے گا، ساری زندگی ماں کو روئے گا۔ ہاں ہاں اللہ کہتا نہیں مہلت میرے پاس۔ فلما قضینا علیہ الموت، موت کا فیصلہ ٹل ہے، 1 سیکنڈ آگے نہیں 1 سیکنڈ پیچھے نہیں ہے۔ اللہ کی قسم ہے، تو کہتا میرے برابر نہ بیٹھو، کوئی کہتا یوں نہ کرو، کوئی کہتا تیری اوقات کیا ہیں۔ اللہ کہتا کل نفس ذائقۃ الموت، ادھر موت کا جام پیے گا، میں پھر پوچھوں گا تیری اوقات کیا ہے۔ تیرے اپنے تجھے غسل نہیں دیں گے، بیگانہ غسل دے گا۔ لوگ اپنی نوز پہ، اپنی ناک پہ اس طرح رومال رکھیں گے ٹیشو اور کہیں گے مجھے سمیل آ رہی ہے۔ ہائے ہائے کیا بنا پھرتا ہے، لاکھوں کی خوشبوئیں لگاتا ہے، کدھر گئی تیری خوشبو؟ نوکر کو اللہ کہے گا ہاں بھی نوکر، اس کی قبر پہ مٹی ڈالی، کیوں ڈالی؟ بہت سمجھ کے، نمبردار سمجھ کے، ملک سمجھ کے، رانا سمجھ کے، راجپوت سمجھ کے، چودھری سمجھ کے، نمبردار سمجھ کے، نہیں مالک میں نے تو ترس کھا کے مٹی ڈالی ہے، اللہ نے کہا تھا ثواب ملے گا، مصطفیٰ نے کہا ثواب ملے گا، میں نے ترس کھا کے مٹی ڈالی ہے۔ مردے سنتے بھی نہیں، مردے سناتے بھی نہیں، مردے کھاتے بھی نہیں، مردے کھلاتے بھی نہیں، مردے پیتے بھی نہیں، مردے پلاتے بھی نہیں، مردے نفع کے بھی مالک نہیں، مردہ نقصان کا بھی مالک نہیں، مردہ کچھ نہیں کر سکتا مگر اللہ میں نے تو مٹی ڈالی ہے تیری رضا کے لیے۔ اللہ کہتا انہ لا یحب المستکبرین، کہاں گئی تیری عقل؟ آج نوکر تجھ پہ مٹی ڈال رہا ہے اور تو کہتا تھا میرے گلاس کو ہاتھ نہ لگا، تو کہتا تھا میرے واش روم میں نہ جا، تو کہتا تھا میرے بیڈ پہ نہ بیٹھ، تو کہتا تھا یہ باس کا کمرہ ہے، تجھے جرت کیسے ہوئی اندر آئی؟ ایک لانڈی اپنے مالک بادشاہ کے بیڈ پہ لیٹ گئی، بادشاہوں کے بیڈ بھی بڑے آرام دہ ہوتے، سو گئی۔ بادشاہ آیا، کہتا تجھے جرت کیسے ہوئی میرے بیڈ پہ سونے کی؟ اٹھ پڑی، کوڑے پڑے مگر عجیب منظر تھا، لوگوں کو کوڑے پڑتے تو لوگ روتے ہیں مگر یہ لونڈی، یہ نکرانی مسکرا رہی تھی۔ بادشاہ سر پکڑ کے بیٹھ گیا، کہنے لگا اے نکرانی یہ کیا ہے؟ میں تجھے مروا رہا ہوں اور تو رو رہی نہیں، مسکرا رہی ہیں۔ کہتی ہے مسکرائی اس لیے ہیں کہ میں تو ایک دن اس بیڈ پہ سوئی ہوں تو اتنی مار پڑی ہے، جو روز سوتا ہے قیامت کو اس کا کیا حال ہوگا؟ کہتی میں تو ایک دن پڑی۔ آج کتنے دوست ہیں اپنا احتساب کرتے ہی نہیں، اپنے خالق مالک سے تعلق قائم ہی نہیں کرتے،
ہمیشہ سمجھ لیا اس چونیاں کی زندگی کو، نہیں موت کسے نو چھوڑ دیجے، نہیں کھڑیے ذرا رک جانا، میں اج چونیاں چ رج کے اپنے یاراں نال گلاں کر لواں، میں اپنے سونیاں نو دساں جمعہ کیویں پڑھائی دا ہے، آن والیاں نو جمعے چ کی پیغام دئی دا ہے۔ اگر مولوی سارے جمعے چ انج دی مرمت کرنی شروع کر دن، کوئی کاندنا ستا نہیں ملے گا، کوئی ٹیک لگا کے ستا نہیں ملے گا، ہر ایک دے دماغ دیاں کھڑکیاں کھلیاں ہون گیاں، ہر ایک دیاں اکھاں کھلیاں ہون گیاں، آکھن گے مولوی جی اگلی گل کرو اگلی کرو، ویکھو نا میرے چن مکھن آج جتیاں تک سڑک تے لوگ کھڑے نہیں، مسجد دے اندر ایک ایک لفظ دا انتظار کر رہے کہ مدنی صاحب اگلا لفظ کہن تے کی کہن گے۔ میں دساں ذرا دھیان نال گل سن لو، اللہ دی قسمیں بڑے وڈے جملے نے۔ عمر بن عبدالعزیز گھر آ گئے، بیوی کہندی اللہ والے آؤ بچیاں لی کپڑے نہیں لے آندے، کہندے نے مینوں نے کیا مینوں لکھ کے دے، میں لکھ کے تے نہیں دے سکدا، 3 بر اعظم دا حکمران ہے، اللہ دی قسم اج دنیا تو چلا ہے، لوکاں نے زہر دے دیتا، چنگے بندے نو کوئی تخت تے آن دیندا، زہر دے دیتا، جدے دور چ شیر تے بکری نے پانی کٹھیاں پیتا، میرا اونوں زہر دے دیتا۔ اس قوم نے چنگیاں نو کدوں منیا ویں، اس قوم نے حق والیاں نو کدوں منیا ویں، اس قوم نے ویرا انصاف والیاں نو کیویں منیا ویں۔ او لوگو بڑے وڈے جملے نے، ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے۔ اس قوم نے صرف بے ایماناں نو منیا ہے، چمچا گھیراں نو منیا ہے، پالشیاں نو منیا ویں، حق والیاں کون مندہ وے۔ اللہ دی قسمیں لفظ بڑا وڈا ہے، نبیاں دے سردار دا کلمہ پڑھن والے بیٹھے، بھئی توجہ نال جمعہ سنو، بیٹھ کے خاموش ہو کے جمعہ سنو، بڑے وڈے جملے نے، نبیاں دے سردار نو منن والے بیٹھے جے۔ اللہ دی قسمیں عمر بن عبدالعزیز کہندے نے میں تے پیسے لے کے نہیں آیا، ایک کون عورت ہے جدے 4 بھرا بادشاہ تے خبر نہیں دیتی کہ میرے گھر بھوک نچ دیئے۔ اپنی بیٹیوں کو کبھی بھی فون نہ کیا کرو تیرے گھر دا نظام کیویں چلدا ہے۔ جدوں محمد مصطفیٰ نے اپنی بیٹی نو فون نہیں کیتا کہ تیرے گھر نظام کیویں چلدا ہے، ایک دن بیٹی صرف پتہ لینا ہی تے آندی سونے کو غلام دے دو، میں کم کر کر کے تھک جانی ہے، ساڈے ورگے ہوندے تے فون کر دے علی اسی تہاڈے کول تھی کم کرن واسطے نہیں بھیجی۔ واہ چونیاں دے مسلمانوں، تیاں بھی آن لگیاں پہلوں کہیں جے ساڑیاں تیاں کل کام تے نہیں کراؤ گے۔ ہائے ہائے ہائے، میرے نبی دی بیٹی دے کندیاں تے نشان ہے، جنتی ملکہ ہے تے وجہ کیے ول تمہیں دی کوڑی ہندی اثر ہندہ ویچ بیاں، جیڑا کم ماواں کر دیاں ہو کر دیاں تیاں، ماں پر تھی پتا پر کوڑا بہتا نہیں تھوڑا تھوڑا۔ نبی پاک لکڑیاں آپ کٹھیاں کر کے صحابہ نو لیا کے دیں دے سن، صحابہ نو کہنا تسی اے کام کر لو میں اے کام کر لینا۔ ہن تے مولویاں نو گولا بچ گیا نا، مسجد دیاں صفاں نہیں کٹھیاں کر دے کہندے نے خادم کرے۔ کیوں جی بھائی شریف اس طرح ہو نہیں رہا؟ مولوی نو تے اللہ معاف کرے جمعے جو سپیکر خراب مل جاوے وہ انتظامیہ دی لا کے ہاتھ چپڑا دیندا ہے، حالانکہ دا جی کردہ بھی سپیکر صحیح نہ چلے۔ بات کسی کو ڈی ویلیو کرو، ہم سب نوکر ہیں محمد مصطفیٰ کے، ہم سب نوکر ہیں امنہ کے لال کے، ہم سب نوکر ہیں مصطفیٰ کے، انہیں جانا انہیں مانا۔ اور لکھ لو ایک میری گل لکھ لو حضرت آنر، تسی ختم نبوت دے نعرے والے آنو اندر تے دے سکتے ہو، دلان چو تو نہیں نہ کٹ سکتے، ہاں جی ایتھوں تے نہیں نہ کو کٹ سکتے، ایتھے تے بڑی رہنا ہے نا۔ ہاں حشر کو ہوگا یہ معلوم جیتا کون اور ہارا کون، یہ سیاسی پنڈت آتے جاتے رہتے ہیں، پر محمد عربی دا دین انشاءاللہ تخت تے آئے گا انشاءاللہ، ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ، اور حضور دی ختم نبوت دی برکت نال انصاف تخت تے آئے گا۔ کنا جی لکھ لو دنیا چ عدالتاں چ انصاف آئے گا، تھانیاں چ انصاف آئے گا، کچہریاں چ انصاف آئے گا، اس ملک پہ مولا کا کرم ہو کے رہے گا، یہ دہر کسی روز حرم ہو کے رہے گا، ہر گل چو انشاءاللہ ایک خوشبو آئے گی، سچائی چھپ نہیں سکتی، بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی، کبھی کاغذ کے پھولوں سے۔ ہاں ہاں یہ بات لکھ لو، میں کہنا ہے کڈا سونا پیارا میرا
मुल्क पाकिस्तान चंगा नहीं मिलिया इनू कोई हुक्मरान जेड़ा भी आया उन्हें मारियां ने खच्चा मेरे मौला तेरी शान वाल किवें किवें तक्का मेरे मौला तेरी शान वाल हर वेले तक्का। अल्लाह इस मुल्क नूं ओ हुक्मरान दे जेड़ा अपने पोतरे तहत ना लियावे मुहम्मद अरबी दा दीन तहत लैके आवे। जदों दीन तहत आ गया ठगी चलनी है चोरी चलनी है बुढ़ी कुर्सी ते बहनी है उन्होंने असीं घर बनाउणा इज्जत नाल बेटा तू उत्थे बह तेरी चार दीवारी च हुकूमत है तखत ते मुहम्मद अरबी दे गुलाम दी हुकूमत है। हाँ जी तवज्जो जदों दीन तहत आना ना उदों रिश्वत दा माल नहीं चलना जदों दीन तहत आना है उदों स्पर्श नहीं चलनी जदों दीन तहत आना है झूठा वकालतनामा नहीं चलना जदों दीन तहत आना तो फोन नहीं चलना जदों दीन तहत आना है उदों हड़ताल नहीं होनी। हाँ जी कि मुजरम कट्ठे हो के सड़क पर बह जाण साडे मुतालबे मनो ओए उदों किसी ने किसी नूं मुतालबा नहीं करना क्योंकि मुतालबा तो मुहम्मद अरबी दा चलना है। और जेड़े बैठे ने हाथ खड़े कर कहो सुभान अल्लाह हुण अज सोहणिया जी पता लग जाना भी शरीयत वाले किने बैठे ने गल्लां ते सारे करदे ने जी मैं शरीयत दा महती मैं शरीयत दा माती है इन्ने बंदे बैठे हो बोलो जदों शरीयत आ गई फिर हड़ताल नहीं चलनी सिर्फ मोहम्मद अरबी दा फैसला होना है तो मुसव्वर खैच व नक्शा जिसमें इतनी सफाई हो उधर फरमाने मोहम्मद हो इधर गर्दन झुकाई हो। उत्थे तो फिर गल ये होनी ना उन्हें जाना उन्हें माना हमें गैर से क्या लेना हम तो सिर्फ मुस्तफ़ा को जानते हैं सारे बोलो हम तो सिर्फ बस मुस्तफ़ा को जानते हैं। मैं तो इसीलिए कहता होता हूँ ना हाँ जितना ये इज्तिमा है ये लिख लें मुस्तफ़ा की शरीयत चले हजूर दा कानून चले हर गली च मुस्तफ़ा दा दीन आ जाए तो हर कॉलेज च मुस्तफ़ा दा दीन आ जाए तो हर बस्ती च मुस्तफ़ा दा दीन आ जाए तो जो दीन आएगा ना तो फिर इज्जत बहाल होएगी। अज पूरी दुनिया ते 58 इस्लामी मुल्क ने हजरात 58 इस्लामी मुल्कों को चाहिए कि जनाब इंडिया के नेता और मुख्यमंत्री सुनिए वजीर आला बिहार उसको आलमी अदालत में खड़ा करना चाहिए। मैं पैगाम देता हूँ जिसने मुस्लिम बेटी डॉक्टर का नकाब उतारा अगर ये काम किसी मुस्लिम ने किया होता अक़वाम मुत्तहिदा भी सामने आ जानी सी इंसानी हकूक भी सामने आ जाने सी अमरीका भी सामने आ जाना सी ट्रंप भी सामने आ जाना सी बरतानिया भी सामने रूस भी सामने चाइना भी सामने। हजरात ये मुस्लिम की बेटी है इसलिए खामोशी है ये फातिमा के मानने वाली इसलिए खामोशी है ये हुक्मरान ना बोले ये वजीर ना बोले मगर हम बोलेंगे। ये जो बिहार मुख्यमंत्री ना जी सुनिए बिहार का मुख्यमंत्री ये प्रधानमंत्री मोदी को हम पैगाम देते हैं और इंडिया के राष्ट्रपति को हम पैगाम देते हैं और उन्हां दी समाज नूं ये पैगाम देने आ उन्हां दे लोगां नूं ये पैगाम देने आ धी काफर दी होवे धी मुस्लिम दी होवे धीआं सब दियां सांझियां हुंदियां ने। इंडिया दे लोगां नूं भारत दे लोगां नूं असां पैगाम देना है कि जे इज्जतां ही लुटणियां ने ते फिर काहदा तुहाडा मुल्क सैकुलर तुसीं आंदे जे जनाब भारत च सब नूं आज़ादी है एक औरत दा नकाब बर्दाश्त नहीं ते फिर की आज़ादी रह गई उस मुल्क विच। मुस्लिम बेटी दा नकाब खींचिया गया और डॉक्टर बेटी नूं बदनाम ते बिस्त किया गया। हम मुतालबा करते हैं आलमी अदालत से कि जनाब इसको उधर कटहरे में बुलाया जाए और मैं सऊदी अरब के हुक्मरान को अपील करता हूँ MBS मोहम्मद बिन सलमान साहब को आप वली याद हैं उम्मत मुसलमा का सबसे प्यारा मुल्क सऊदी अरब है जहाँ हमारा काबा जहाँ हमारा किबला जहाँ मदीने वाला आराम फरमा है। मैं सऊदी अरब से मुतालबा करता हूँ पूरी OIC का इजलास बुलाया जाए और सारी मुस्लिम रियासतों का एक एजेंडा हो कि मोदी सरेआम माफ़ी मांगे और इस वजीर आला को कटहरे में खड़ा करे और इस मुख्यमंत्री नूं दस्सिया जाए इस नेते नूं दस्सिया जाए हाँ इस MPA नूं दस्सिया जाए इस वजीर आला नूं दस्सिया जाए कि मुस्लिम बेटी दी इज्जत कितनी है। मैं तमाम नाजी दुनिया में लोगों का अपील करता हूँ कि बेटी की इज्जत के लिए
کھڑے ہو جاؤ. اگر پاکستان میں ملالہ یوسفزئی کی بات آئے تو تم اس کو نوبل انعام دیتے ہو کہ پاکستان کو بدنام کرو کہ یہاں بچیوں کی عزت نہیں. اب میں پوچھتا ہوں اور دنیا کے امن کے ٹھیکیداروں, انسانیت کے ٹھیکیداروں, اب کہاں تمہاری غیرت سو گئی کہ ایک بیٹی کا سٹیج پہ نقاب چھینا گیا ہے, اس کا پردہ پامال کیا گیا. اب کہاں سوئی ہے؟ ہم چونیاں کی جامع مسجد میں یہ مطالبہ کرتے ہیں, بولو اس بیٹی کو انصاف ملنا چاہیے, اس بیٹی کو انصاف ملنا چاہیے. پردھان منتری مودی اپنے ملک دی عزت اگر برقرار رکھنی تو پھر انہوں قرار واقعہ سزاد ہے, کٹہرے چلے آوے او دے کول استعفیٰ لے آ جائے. اگر ساڑھے ملک چ کوئی انج کرے تو ہنوں ہیٹلی اتے آ جانی سی. ساڑھے اپنے ملک دے چمچے گیرانے آکھنا جی یہ کر دیں گے, کر دیں گے, ہن بولدا ہی کوئی نہیں. پر جتے مصطفیٰ دی حکومت ہوئے نا اوتے کافر دی تھی دا بھی سر کجیا جاندا ہے اوتے. پر اس ملک دے وچ تے عالماں دیاں تھیاں دے سر دے دبٹے اترے تے عالماں دیاں تھیاں دے کمریاں دیاں تلاشیاں ہوئیاں. ہاں یہ بات تو قیامت کو پتہ لگے گا جب عالم اللہ کی عدالت میں کھڑا ہو کے کہے گا مولا اساں تے لوکاں دیاں تھیاں دے سر تے دبٹے دین واسطے تیرے کو تخت منگیا سی, اسی اپنیاں عزتاں گوا کے آئے بیٹھے. جتنے میرے چاند بیٹھے ہو کسی کی بیٹی کی عزت جاتے خوش نہ ہوا کرو, تیرے گھر بھی ڈاکہ پڑ سکتا ہے, تیرے گھر بھی کوئی بدماش آ سکتا ہے, تیرے گھر بھی کوئی اس طرح کا کھلواڑ کر سکتا ہے. ہاں ڈرا کریں اللہ سے, مت کسی بھی انسان کی بےزتی پہ خوش ہوا کرو. ہاں دشمن مرے تے خوشی نہ کریے تے سجنا بھی ٹر جانا, دشمن بھی مرے تے خوشی نہ کرو. یہ چونیاں میں میرا پیغام ہے. احتساب کن لوگوں کا ہوا؟ جن لوگوں نے بڑے عہدے پہ بیٹھ کے خود کہا کہ میں نے 1 مہینے کی تنہا ایڈوانس نہیں لینی. آج پاکستان میں کتنے مگرمچھ ہیں سرکاری خزانے جو قرضہ لے کے معاف کرا کے بیٹھے, اور ایتھے 2500 بچہ چلان ہو گیا ہے تو انہوں نے کہتے جی 2500 لے آؤ. جدا باپ 500 دیہڑی تے کم کردا 2500 کتھوں دے گا؟ جدا باپ 500 اوے بولو کسے میر دا منڈا موٹر سائیکل تے پھردا ہے؟ حضرات 15 سال کے بچے کو لائسنس دو. 15 سال دے بچے نو اللہ نے کیا بالغ ہے, تیرے قانون میں کی کراں؟ جدو شریعت 15 سال دے بچے نو بالغ کہہ رہی ہے, 14 سال دے بچے نو بالغ کہہ رہی ہے, 13 سال دا بچہ بالغ ہو رہا ہے. سکولاں چ جاؤ 12 سال دیاں بچیاں بالغ ہو رہی ہیں. آج کتنے یہ دوست بیٹھے ہیں سکولوں میں جاؤ, استادوں سے پوچھو, میڈموں سے پوچھو, بچوں کو کتنے مسائل بنتے ہیں کلاسوں میں. 7 6 کلاس کی بچی ہے اور وہاں میڈمیں جناب اعلیٰ ماں باپ کو بلا کے کہتی ہیں بچی کو پیریڈ آ گئے ہیں. بھائی آپ کیوں نہیں حقیقت کے قریب جاتے؟ شریعت کہتی ہے 12-13 سال کا بچہ جب بالغ ہو جائے تو اس کو بالکل مرد والے حقوق حاصل ہیں. اور یہاں ہمارے ملک میں کہتے نہیں 18 سال تک بچہ کچھ نہیں کر سکتا. اچھا بچے سے جرمانہ تم لے سکتے ہو ہیں؟ ہاں بچے سے. جڑی قوم بچیاں نو ٹھگے پھر لانتیاں دی قوم ہے نا, جڑی بالاں کو جگہ لوے, وہ بچیاں کو جگہ ہی ہے نا. وہ بولو وہ بچیاں تے پیسے دئی دینے, یہ پہلی حکومت جڑی بالاں ٹھگن دئی, بالاں کو جگہ لے رہی ہے. وہ بولو بچیوں صحیح نہیں. ہاں اے بچے نے 15 سال دا بچہ نہیں رہندا, وہ بالغ ہے, مرد ہے, جنہوں مرضی گولی مار دیندہ ہے. کہ ساڑی عدالت آندی نہیں بچہ ہے, اللہ کرے تانوں وجے پھر آکھو بچہ ہے, پھر آکھو بچہ ہے. اوہ حضرات 15 سال دا منڈا بچہ ہے, 16 سال دا منڈا بچہ ہے, بزرگوں 17 سال دا منڈا بچہ ہے, اور 17 کی 18 سال چو ایک دن رہندہ ہوئے نا تے جج کہندہ ایندے تے کیس بھی بندا ہے بچہ ہے. ویکھو ہے وہ لوکاں دا بیڑا گرک کری ہوندا دے بچہ ہے, لوکاں دیاں عزتاں لٹی ہوندا دے بچہ ہے. بھائی شریعت کہتی ہے کہ یہ بچہ بالغ ہے, اس کی عمر جتنی ہے یہ 13 سال ہے, یہ تے بچے نو پتہ نہ بچہ بالغ ہے, وہ دی ماں باپ نو پتہ بچہ بالغ تے بالغ دے واسطے قانون بناؤ. اپنے لیے تے راتوں رات بناؤں دی جے, اپنے لیے تے راتوں رات بناؤں دے نے, راتوں کی 12 بجے رات بنا لی دیں, رات 12 بجے. اچھا پھر MP ایم ایل اے ڈکے ہوندے نے جویں اللہ جانا کھانچے چوچے نہیں ڈکے ہوندے, ڈکے باہر نہیں جانا, باہر نہیں جانا, ایتھے ووٹ دو, ایتھے ووٹ دو.
آج جتنے چونیاں کے بچے ہیں ان کے لیے میں کھڑا ہوں۔ بچوں آپ کے سر پہ ہم زندہ ہیں آپ کے لیے آواز اٹھانے کے لیے۔ جب 15 سال کا بچہ شریعت کی نظر میں بالغ ہے پھر اس کو بلوغت والے حقوق ملنے چاہیے، اس کو مرد والے حقوق ملنے چاہیے۔ آج جتنے یہ میرے چند بیٹھے ہیں لکھ لے، عمر بن عبدالعزیز کی حکومت میں کیا انصاف ملا؟ کہندے نے کسی بندے نے خواب چ ملے تے کہنے لگے سنا عمر بن عبدالعزیز اللہ نے تیرنا کی کیتا ہے؟ کہندے نے کی کرنا ہے، رنگ پیلا پیا ہے تے اللہ نے دربار چ حساب شروع ہو گیا ہے تے میرے دور چ ایک نہر سی، نہر دے تے پل سی، پل دے وچ سراخ سی تو اتھوں دی ایک بکریاں دا ریوڑ لنگیا تو سراخ وچ بکری دا پیر پھسیا، وہ دی لت ٹوٹ گئی تے میرا اللہ مینوں اج پوچھن دیا ہے کہ جے تو پل ٹھیک کرایا ہوندا تے بے زبان دی لت نہیں ٹوٹنی، مینوں اج دا جواب دے تے کراچی میں ماں بلکتی رہی، اس گٹر وچ بچہ ڈگ پیا، ایک ہال ٹکن 500 دا ٹکن تے ماں نوں کدی پتر ہی نہیں لبنا، 1000 دا ٹکن گٹر دا تے ماں نوں کدی پتر نہیں لبنا۔ او خدا کا واسطہ ہے میرے بھائیوں، حکمرانوں اور چونیاں کے مسلمان بھائیوں، حکومت کا انتظار نہ کیا کرو، گٹر دا ٹکن نہ ہوئے، کولوں پیسے لے آ کے گٹر دا ٹکن رکھ دو، کتنی ماؤں کی آنکھوں کی بنائی بچ جائے گی۔ اگر بچہ مر گیا تو ماں رو رو کے اندھی ہو جائے گی۔ اللہ سے دعا ہے اللہ ہمیں ساری یہ چیزوں پہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔